صلی اللہ علیہ وسلم۔ آج رات جدو تسی جلسے تو کانفرنس تو فارغ ہو کے کرے جاؤ، میں دعا کرنا آمین کے آجے۔ جدو بستر تے لیٹ جاؤ تے گہری نیند آئے، مزے والی نیند آئے تے نیند اندر خواب آئے تے خواب اندر اللہ پاک آج رات رسول اللہ دی زیارت نصیب کرتے۔ پھر کہو آمین۔ مینو اللہ پاک دی عزت دی قسم آقا فرماندے نے جنہیں خواب اندر مینو دیکھیا انہیں سچی مچی مینو ہی دیکھیا۔ کیوں؟ شیطان ہر بندے دی شکل و صورت اختیار کر سکتا ہے، نبی پاک دی شکل و صورت کدی بھی اختیار کر سکتا نہیں۔ اللہ پاک خواب اندر رسول اللہ دی زیارت نصیب کرے، کہو آمین۔ جملے بڑے کمال دے، بڑے پیارے جملے۔ کاش نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ مدنی دی دید ہوندی، اکھیاں دی عید ہوندی۔ کاش مدنی دی دید ہوندی، اکھیاں دی عید ہوندی، مسجد نبی وچ نت آنا جانا ہوندا، نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ تے جملہ بڑا کمال جے گلتے آنا سنیا جے۔ کاش طیبہ دی گلی ویندا، عثمان و علی ویندا، طیبہ دی گلی ویندا، عثمان و علی ویندا، صدیق و عمر نال دل دا یارانہ ہوندا۔ نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ اگلے جملے اندر تواڈنوں ٹھنڈ پین لگی جے، بلیاں تے کھنڈ پین لگی، تواڈے کلیجے دی آخری تہ دے اندر بھی ٹھنڈ پہنچ جائے گی۔ جملہ بڑا کمال دا، محبت نظرہ سنیا جے۔ کاش اساں میزبان ہوندے، اساں میزبان ہوندے، آقا مہمان ہوندے، کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا۔ اچھا وہ جڑے پیچھے میرے پرا بیٹھے نے نا، انہاں سبحان اللہ نہیں کہی، ذرا کہہ لو سبحان اللہ۔ میں جملہ دوبارہ پڑھا تو تسی بھی میرے نال مل کے پڑھو گا۔ این سینے تے ہاتھ لا کے نا اپنے آپ نو مخاطب کرو تاکہ تہاڈا حصہ بھی پہ جائے۔ میں جملے اندر تہاڈے دل دی ترجمانی بھی حضرات کرنا چاہنا۔ ایک کوئی جملہ میرے نام محبت نہ تھوڑا کو پڑھے آجے۔ کاش میں میزبان ہوندا، این سینے تے ہاتھ لا کے کہو خضرہ، کاش میں میزبان ہوندا، پڑھو پڑھو، میں میزبان ہوندا، آقا مہمان ہوندے، کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا۔ نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ زہرا دے لاڈیانو، جنتی شہزادیانو، چم چم سینے لوندا، راضی دیوانہ ہوندا۔ نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا،
حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ اگلا جملہ دھیان نہ سنو، بڑا کمال دا جملہ، کاش کاش لوگو اساں تر جاندے مدینے وچ مر جاندے، کاش لوگو اساں تر جاندے مدینے وچ مر جاندے، پڑھ دے جنازہ آقا انج اساں روانہ ہوندے۔ کاش لوگوں میں تر جاندہ مدینے وچ مر جاندہ، پڑھ دے جنازہ آقا انج میں روانہ ہوندا، نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، حضرات میری طرف دھیان کرنا، رسول اللہ نہ محبت کرنے والے، آپ دی تابعداری کرنے والے، اللہ اور دے رسول دے جڑے سچے تابعدار قیامت نو نبی پاک دے نال ہون گے صلی اللہ علیہ وسلم۔ ادھر میری طرف دھیان کرنا، ذرا محبت ہی گل سنیا جے، حضرت ابو بکر صدیق آکھو رضی اللہ، صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے کول ایک بی بی آئی، حضرت صدیق نو نبی پاک نال پیار ہے سی کہ نہیں؟ بولو، بہت زیادہ پیار، سب کچھ آپ دے اشارے تے نچھاور کر دیتا، انجی گل ہے۔ حضرات گل ذرا دھیان نہ سنیا جے، ایک بی بی آئی تے آ کے مسئلہ پوچھن لگ پئی، امیر المومنین جی مینوں مسئلہ دسو، دادی اماں نو پوتے دی وراثت وچوں کتنا حصہ ملے گا؟ پوتے دی جائیداد وچوں کتنا حصہ؟ حضرت صدیق اکبر فرماندے نے میں کتاب اللہ اندر اندہ تذکرہ نہیں پڑھیا تے میرا ذاتی خیال کچھ نہیں ملے گا، دادی اماں دا کوئی حصہ نہیں، کچھ بھی نہیں۔ اے فتوہ دے دیتا، مسئلہ دس دیتا، بی بی مسئلہ پوچھ کے ترن لگی، کول نبی پاک دا ایک صحابی رضی اللہ تعالیٰ عنہ مغیرہ بیٹھے نے، فرماندے نے امیر المومنین اے جڑا تسی مسئلہ دسیا جی اجازت دیو تے تھے میں تو انہوں نبی پاک دی ایک حدیث سنا دیا، ذرا کہو سبحان اللہ۔ فرمایا صدیق نے ان دے متعلقہ اگر تیرے کل کوئی نبی پاک دی حدیث ہے تو سنا دے۔ حضرت مغیرہ فرماندے نے ایک دن میں نامینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھا سا، ایک بی بی آکے انجی مسئلہ پوچھیا کہ دادی اماں نو پوتے دی وراثت وچوں کتنا حصہ ملے گا؟ آقا فرماندے نے دادی اماں نو پوتے دی جائیداد وچوں 6واں حصہ ملے گا۔ کتنا؟ چھٹا حصہ ملے گا۔ حضرت مغیرہ فرماندے نے امیر المومنین تساں فرمایا کچھ نہیں ملے گا، نبی پاک فرماندے نے 6واں حصہ ملے گا۔ ہن تہاڈی منیے یا آمینہ دے لال دی منیے صلی اللہ علیہ وسلم۔ حضرت صدیق فرماندے نے مغیرہ اے جڑی تو نبی پاک دی حدیث سنائی اندہ حوالہ لیا، اندہ حوالہ لیا، گواہی پیش کر، کوئی تصدیق چاہی دی۔ محمد بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ کول نبی پاک دا ایک صحابی اور بیٹھا ہے، محمد بن مسلمہ فرمان لگے امیر المومنین جی میں گواہی دینا، میں تصدیق کرنا، پیارے پیغمبر نے دادی اماں نو پوتے دی جائیداد وچوں 6واں حصہ دیتا ہے۔ اے جڑی حدیث مغیرہ سنا رہے ایک گل میں بھی نبی پاک دی زبانوں سنیے، حدیث سن لئی، حوالہ مل گیا، خدا دی قسم ہن گل محبت دی سنیا جے۔ صدیق نے اے نہیں کیا میں وڈا ہاں، مینوں بہتا پتہ ہے، تسی چپ کر رہو، نا نا نا، فرمایا بی بی انج کر دے، میری
بات نو ریجیکٹ کر دے میریاں باتاں چھوڑ دے ہن نبی پاک دی حدیث آ گئی ہے آمینہ دے لال دی حدیث نو سینے لال ہے اے جے محبت مصطفیٰ ادب مصطفیٰ احترام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضرات اپنی بات نو ریجیکٹ کر دیتا آمینہ دے لال دی بات نو سینے نہ لالیا قرآن اندہ وما کان لمؤمن ولا مؤمنت اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیارات من امرهم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا ایمان والے مرد ایمان والیاں بیبیاں انہاں نو حق حاصل ہی نہیں انہاں کل اختیار باقی نہیں کہ اپنی من مرضی کر دے پھرن مرد بھی اللہ دے رسول دے تابعدار عورتاں بھی اللہ دے رسول دے آرڈر اور دیاں پابند نے گل سنیاں جے جڑا مرد تے جڑی بی بی اپنی من مرضی کرے اللہ پاک فرماندے نے انہاں صراط مستقیم اس چھڑ دیتا ہدایت دا رستہ چھڑ کے جہالت دے رستے گمراہی دے رستے تے تر پینے اللہ اون دے رسول دے رستے حضرات فرمائی ہوئیاں باتاں تے تابعداری کرنا یہ صراط مستقیم ہدایت تے کامیابی دا رستہ ہے میں عرض کرنا چاہنا صدیق دا مقام بڑا اچھا افضل البشر بعد الانبیاء نبیان دے بعد مقام تو ابو بکر دا رضی اللہ تعالیٰ نو لیکن جدو نبی پاک دی حدیث آئی حدیث مصطفیٰ سن کے اڑی کیتی زد کیتی کوئی بہانا کوئی چونکے چنانچے ہونتے میں مسئلہ دس بیٹھا ہوا آج تے رہن دیو چلو اے تے نبانے اوکا سوکا اگلی بری بیکھانگے خدا دی قسم کوئی انج دیاں گلاں باتا یہ تے کسی نے کہو نبی پاک کی یہ حدیث ہے مولانا بس ٹھیک ہے حدیث ہوئے گی لیکن ساڑھے وڈیاں نے انج کیا ہے اسی اپنے وڈیاں دی گل نہیں چھڑ سکتے کادا عشق ہے کادی محبت جھوٹے عشق دے دعوے جھوٹے محبت دے دعوے خدا دی قسم جنہاں نو رسول اللہ نال پیار ہے جدو نہیں پتا اللہ معاف کرے تے جدو حدیث مصطفیٰ آ گئی تے پھر منن اندر کوئی زد کیتی کوئی شرمندگی محسوس کیتی وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا ایک اور نبی پاک دی حدیث سنو حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ بخاری مسلم دی روایت ترتیاں عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو دے دروازے تے چلے گئے دروازہ کھٹکھٹایا 3 مرتبہ آواز ماری السلام علیکم یا امیر المومنین السلام علیکم کوئی جواب نہ آیا حضرت ابو موسیٰ واپسی طور پہ تھوڑی دیر بعد دروازہ کھلیا عمر ابن خطاب باہر آئے رضی اللہ تعالیٰ نو فرمایا ابو موسیٰ پہلے آوازہ ماری جاندہ سے ہن واپسی طور پہ ہیں تے گل کی گل واپسی طور پہ ہیں حضرت ابو موسیٰ فرمان لگے امیر المومنین میں نبی پاک دی حدیث سنی ہے آقا فرمان دینے جدو کسے دے دروازے تے جاؤ تے 3 مرتبہ دروازہ کھٹکھٹاؤ 3 مرتبہ آواز مارو جواب مل جائے ٹھیک ہے وگرنہ 3 لالو زیادہ مرتبہ دروازہ کھٹکھٹانا جائز میں رسول اللہ دی سنت طریقہ سمجھ دیں 3 مرتبہ آواز ماری جواب نہیں آیا سونے میں تے واپسی جا رہے ہیں حضرت عمر فرمان دے اے جڑی 3 وری دروازے والی حدیث تو سنا رہے ہیں اے تے آج تک میں سنی نہیں اندہ حوالہ لیا کی لیا تھوڑی جی سادہ آواز کھولو تھرو بداؤ کھولو حوالہ لیا کی لیا
حضرت ابو موسیٰ عاشری رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو گئے بھی حوالہ. حضرت عمر فرماندے اگر تیرے کو کوئی گواہ نہ ملے تو پھر میں تیری طبیعت سیٹ کران گا. حضرت عمر ناراض ہو گئے, انہوں نے کہا حوالہ جلدی لیا. تے ابو موسیٰ عاشری رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبی اندر گئے, نبی پاک دے صحابہ دائیں بائیں بیٹھے اوتھے چلے گئے تے جا کے پوری گل سنائی. فرمایا نبی پاک دیو یارو 3 مرتبہ دروازہ کھٹکھٹان والی روایت میں امیر المومنین نو سنائی کہ 3 نالو زیادہ دروازہ نہیں کھٹکھٹانا, نبی پاک نے منع کیتا ہے. تے میں حدیث پیش کیتی, امیر المومنین حوالہ مانگ دینے پہ اگر کسے کل حوالہ کوئی گواہی کسے نے نبی پاک دیا حدیث سنیے حوالہ دیو, ورنہ امیر المومنین میرے تے ناراض ہو رہے نے. حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے ابو موسیٰ قبران دی کوئی ضرورت نہیں, جیڑی حدیث تو سنا رہے ہیں یہ حدیث تے ساڑھے چھوٹے چھوٹے بچیاں نو یاد ہے. تکبیر گلدستہ بنا کے سینے وچ سجا لیا کر, پڑھ کے حدیث نبی سونے دی ٹھنڈ سینے وچ پا لیا کر. ادو سوشل میڈیا دا دور نہیں, کوئی صحابی آیا نبی پاک دی کوئی گل سنی ہو چلا گیا, کوئی دوجا آیا انہیں اور یعنی ایک ایک کر کے ہون اللہ دی رحمت ہے ساڑھے احسان ہے کہ حدیث دا ذخیرہ جمع ہو گیا. حدیث چاہتا ایک نبی پاک دا صحابی آیا, انہیں دیکھیا اتلا بٹن نبی پاک دا نا کھلا ہے, انہیں ساری زندگی بٹن ہی کھلا رکھیا. انہیں کہا میں خود ویکھیا سی سنت ہے, اور صحابہ نے دیکھیا نبی پاک نے بند, وہ کسے ٹائم بندہ کھول ہی لیندہ ہے, انہوں نے دیکھیا بند, انہوں نے پوری زندگی بند ہی رکھے ہے. یعنی یہ محبت والیاں اداواں اپنائیاں. ہن ہر وحی تے نبی پاک دے سینے تے نازل ہوندی ہے, پورا علم شریعت دا صرف رسول اللہ دی ذات نو صلی اللہ علیہ وسلم. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے حوالہ لیا. جدو صحابہ نہ گل کی تھی ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے پریشان نہ ہوئے, سارے انہوں حدیث یاد ہے, ایک ایک ساتھی انہوں حوالہ یاد ہے, تیرے نہ بھیجنے ہیں. حضرت ابو سعید خدری آنکھو رضی اللہ, ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے بھیجیا جا جا کے حوالہ دیکھیا. تے ابو سعید خدری آئے آکے آندے نے امیر المومنین میں گواہی دینا جیڑی گل جیڑی نبی پاک دی حدیث ابو موسیٰ نے سنائی ہے, اے حدیث میں بھی نہ آمینہ دلال دی زبانوں سنی ہے. جدوں کسے دے بوئے تے جاؤ 3 مرتبہ دروازہ اندے نالو زیادہ نہیں کھٹکھٹانا. حضرت عمر نے حدیث سنی, حوالہ سنے ہیں, سمعنا و اطانا, سن لے آتے عمل, سن لے آتے عمل, زد نہیں, اے نہیں کیا میں نبی پاک دا یاراں دعاواں اندر مانگ مانگ کے لیا, میں مراد مصطفیٰ نا. حضرات کوئی زد نہیں, کوئی اڑی نہیں. حدیث سنی تے سمعنا و اطانا, تو سا آپ ہی فیصلہ کر لینا. اے مجلس خزاں آماندی جتھے نیوی پالئی نبیاں نے کی رہ گئی گل امام دی. آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلام دی. خطیب پاکستان قاری محمد خالد مجاہد صاحب حفیظہ اللہ تعالی تشریف لے آئے نے, اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے, آمین کو. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ. ایک بندہ نبی پاک, حضرات ادھر میری طرف دیکھو, ایک حدیث اور سنو. ایک دن آقا فرماندے نے من احب سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ. آقا فرماندے نے لوگو جڑا بندہ میری سنت نہ پیار کرے, میرے طریقے نال پیار کرے, کل قیامت روئیں جو میرے نال جنت اندر ہوئے گا. جی میں ایک ہاتھ دیاں 2 انگلاں
نال نال نے سنت نبی نال پیار کر لے پیار نال سینہ ڈھنڈا ٹھار کر لے کوثراں دے جام تینوں ملن پین نو پلان والا آمینہ دا لال ہوئے گا ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا اچا اندہ رتبہ کمال ہوئے گا آقا جا سواری تے سوار ہونگے سجے کھبے مدنی دے یار ہونگے ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چل دا بلال ہوئے گا رضی اللہ تعالیٰ مو جنگ احد دی گل میں سنا لگا سا ادھر میری طرف دیکھنا میرے پاک پیغمبر دے یار میدان احد اندر پہنچے نے ادھر بھی بہت بڑا مشرکان دا لشکر ہے ایک دن پہلا دھیان کر رہے ہو توجہ ہے ادھر میری طرف دیکھو ایک دن پہلا مشرکان میدان احد اندر آ کے ٹوئے کھٹ دیتے گڑے کھود دیتے نے حضرات گل سنیا جے میرے پاک پیغمبر اگلے دن تشریف لے آئے مار کا شروع ہوندہ ہے آپ چاہتے ہیں جنگ کوئی پاسوں آمنے ہو سامنے ہوئے پچھوں جتوں در رہے تو ایک چھوٹے جے در رہے تو حملے دا خطرہ ہے اتھے 50 سے آبا دی ڈیوٹی لائی آقا فرماندے نے جب تک میں اشارہ نہ کرا درہ نہ چھوڑے آجے لیکن مرضیاں اللہ پاک دیاں پہلے مرحلے اندر مسلمان غالب آگئے ایک کافر مشرک جتیاں جھڑ کے نس پہندے نے تے نبی پاک دے غلام جیڑے نے مال غنیمت جمع کرن لگ پہ وہ جڑے اوپر 50 بیٹھے نے انہاں کیا کامیابی مل گئی 50 وچوں 40 نیچے اتر آئے خالد ابن ولید تے دیگر چند انہاں بعد اندر کلمہ پڑھ لیا رضی اللہ تعالیٰ نو جاندیاں جنگی حسب دار ہوئی ایک بڑا زبردست حملہ اسے درے تو کر کے 10 شہید زخمی کر دیا اچانک نبی پاک آؤ تے آپ دے یاراں تے کنڈ دے پچھوں زبردست حملہ کر دیتا صحابہ دے پاؤں اکھڑ گئے صحابہ پریشان ہو گیا کیڑا دوجہ لشکر آگئے ہے حضرات اس اچانک حملے اندر ایک نہیں دو نہیں نبی پاک دے 70 جان نثار شہید ہو جاندے 70 جان نثار شہید ہوئے ادھر میری طرف دھیان کرے آجے 7 انصاری صحابی 2 قریشی نوجوان انہاں میرے پاک پیغمبر نو گھیرا پایا ہے دفاع والا بند بنایا ہے آپ پیشاں ہٹی جاندے نے میرے آقا پیشاں ہٹ دینے پہ حضرات انصار صحابہ دائیں بائیں تیر ہوندے نے ڈک لیندے نے نیزے ہوندے نے ڈک لیندے نے ایک میرے پاک پیغمبر دا غلام ہے جن دا نام زیاد بن سکن رضی اللہ تعالیٰ نو نیزے تیر تلواراں جسم تے کھاندیاں 98 وار لگے 98 زخمان نال چوروں کے زمین تے ڈگ پیا میرے آقا قریب آئے نبی پاک دے قریب آکے جھک گئے فرمایا زیاد ابن سکن دس تیرا کی حال ہے انہیں جسم دی طاقت نو جمع کیتا ہے تھوڑا کو رڑ کے اپنا چہرہ چک دے تے میرے آقا دیاں جتیاں قدمہ تے رکھ دیں دے آقا فرمان دے نے پروانے کی حال ہے بچی کھچی طاقت نو جمع کیتا اپنی زبان تے لے کے آیا اکھاں چوہاں سونے میرے آقا دی زیارت کری جاندہ ہے آخری ویلے تے زبان جو بول کے کہی جاندہ ہے گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے
اے محبوبہ ہن میرا دل کردا ہے تواڈے قدماں دا روح نکل جائے اور قدماں دے اندر ہی روح پرواز ہو جاندی ہے حضرات ادھر ذرا دھیان کریا جے جنگ پڑک اٹھی ہے صحابہ شہادتاں دے نذرانے قربانیاں پیش کری جاندے میرے آقا تھوڑا کو پیچھا ہٹے نے انہاں مشرکاں ٹوئے تے گڑے بنائے ہوئے نے ایک نبی پاک نو ٹھڈا لگا تے میرے آقا گڑے اندر ٹویا گڑا سمجھ دے ہو نا گڑے اندر میرے آقا چھوٹے جے گڑے اندر گر گئے تے میرے آقا دا ٹخنا اتر گیا گٹا اتر گیا ٹخنے نو موچ آ گئی صحابہ نے سامبے آئے ایک ظالم کافر بے ایمان مشرک نے پتھر چکیا زور نال پتھر نے میرے پاک پیغمبر دی طرف سٹیا پتھر آؤندے آئی میرے آقا دے ہونٹاں تے لگ دے ہونٹ پھٹ گئے دند ٹوٹ گئے خون نکلن لگ پیا سنیا جے گل ذرا دھیان نال ایک مشرک بے ایمان اور میرے آقا دے قریب آیا گھوڑے دی اتے بیٹھا ہے انہیں پے در پے کئی تلواراں دے وار کیتے نے گل سنیا جے آپ نے جنگ دا ڈبل لباس پایا ہویا سردی اتے لوہے دی ٹوپی پائی ہوئی ہے جو ہیلمٹ نہیں پاؤں دے یہ جو لوہے دی ٹوپی تے چہرے اتے کور ہے حضرات گل ذرا دھیان نہ سنیا جے انہیں میرے آقا دے سر تے وار کیتا وار کوئی بہتا نہ لگا تلوار حضرات پیشانی نو ٹچ کر دیا انج چہرے نو ٹچ کر دیا اے لوہے دے کور نو تھوڑا کو دبا دیں دیا نیچے چلی گئی میرے آقا دا متھا پیشانی زخمی ہو گئی خون دیا تتیریاں پھوارے نکل پے تے اے جڑا اکھ تو نیچے والی ہڈی دی اوپر کورے اینو تھوڑا کو دبایا لوہے دیا کوئی دو کڑیاں اکھ دے نیچے والی جڑی ہڈی ہے اس ہڈی اندر دو کڑیاں چلیاں گئیاں میرے آقا دیا حضرات متھے اور رخسار وچوں خون نکل دا پیا ٹخنا کے اتر چکے آئے ہونٹاں وچوں خون نکل دا پیا آئے سنیا جے گلتے آن نال ایک بد نصیب بندہ گھوڑے تے بیٹھے تے قریب آکے میرے آقا دے کندہ انور تے پہ در پہ کئی تلواران دے وار کیتے آپ نے لوہے دی ڈبل وردی ڈبل زرہ پہنی ہے انہیں تلواراں ماریاں سٹا لگیاں نے لیکن زخم نہیں آئے گجی سٹ سمجھ دے ہو اندرونی سٹا آئیاں لیکن زخم نہ آئے لوہے دی چونکہ وردی پائی ہے جڑیوں نے 5-7 لگاتار تلوارہ موٹے تے ماریاں خدا دی قسم میرے آقا نو جنگ دے کئی دنہ بعد ان دی تکلیف ہوندی رہی لیکن زخم نہیں آئے اے منظر بن گیا کوئی ادھر سے صحابی شہادت دی نظرانہ پیش کر چکے ہیں کوئی زخمی پہ آئے کوئی شہید پہ ہے حضرات میری طرف دیکھے آجے اے جدوں منظر بن گیا ایک بی بی میرے آقا دی صحابی آئے جنہوں خاتون احد کیا جاندہ ہے اس جنگ دے بعد نبی پاک نو خاتون احد کیا ان دے 2 نوجوان بیٹے نے وہ بھی میدان اندر لڑتے پہنے ان دا نام ام امارہ رضی اللہ تعالیٰ نا سیدہ ام امارہ زخمیاں نو پانی پلا رہی ہے انہیں منظر ویکھیا محبوب خدا زخمی ہوئی نے دشمنہ نے گھیریا بھی پایا ہے انہیں پانی والا مشکیزہ سٹ دیتا ہے دوپٹہ لک نل بنیا تلوار پکڑی شیر تے چیتے دی طرح لپک پہندی ہے جا کے دشمنہ دی اتے ٹوٹ پئی میرے پاک پیغمبر دے مدد اور تعاون واسطے میدان اندر اتر آئیے آپ دے قریب آکے کہن لگی اے سونے ہو میرے ماپے قربان محبوبہ 2 قدم ذرا تساں پیچھے ہٹو انہاں دشمنہ ویریاں نہ میں مقابلہ کرنی میرے آقا فرماندے نے ام امارہ تو آپ ہی لڑن آ گئی ہے جی سونے ہو میرے ماں باپ توڑیاں جتیاں تو قربان توڑا چہرہ زخمی توڑے ہونٹ زخمی میرے کلے منظر نہیں دیکھیا گیا اجے گل ہو رہی ہے ایک دشمن وار کرنا چاہتا ہے اما جی ام امارہ نے اندہ تلوار والا
وار ڈکیا حضرات اندے وال نو ضائع کر دیتا اللہ اکبر نعرہ تکبیر دیاں صداواں اللہ اکبر دیاں گونجاں اپنی تلوار نو تیز بجلی رفتار فضا وچ لہرایا اما جان عمارہ نے دشمن ویری گھوڑے تے بیٹھا ہے مینوں اللہ پاک دی عزت دی قسم محدثین آندے نے اما عمارہ نے ایک وار کیتا ہے اکو وار کیتا گھوڑا بھی زمین اتے تے دشمن بھی زمین اتے حضرات ڈھیر ہو جاندہ ہے اے دشمن زمین تے گریا ایندہ تے بند کھل گیا توتی کھل گئی اما جان رسول اللہ نو ویندیاں نے میرے آقا مسکرا کے فرمان دینے ہمارا تیری جرت تو صدقے قربان جائیے اے ہمارا جس جرت بہادری نہ تو وار کیتا ہے دشمن ٹھیر ہو گیا ایندہ تے بند کھل گیا ہے اے منظر بیک کے زمین تے آج محمد مسکرا پہ آئے اے منظر بیک کے آسمان تے میرا رب بھی مسکرا پہ آئے میں عرض کرنا چاہنا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ آپ دی تابعداری تے اپنا سچی محبت عقیدت انہاں جاناں دے نظرانے پیش کر دیتے ہیں حضرات ایک صحابی مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ اندہ چہرہ نبی پاک نہ ملدا جلدا ہے کسے کہہ دیتا رسول اللہ معاذ اللہ شہید ہو گئے تے صحابہ دے تے حوصلے ٹوٹ گئے آپ تر گئے ہن لڑ کے کی کرنا ہے ایک بڑی جی اماں مدینے انہوں نے ڈانگ بڑی سوٹا پھڑے تے دوپٹہ لاکنا بنے تے تر پئی میدان احد اندر رسول اللہ دی شہادت دا بدلہ لین واسطے تے مولانا بڑا پیارا ترجمہ کر دینے رستے اندر نے ایک صحابی نے ملاقات ہوئی صحابی کہنے لگا ماں تیرے بیٹے شہید ہو گئے نے پرا شہید ہو گئے کہی جاندی ہے انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ میں نو دسو آمینہ دلال دا کیا حال ہے رسول اللہ دا کیا حال ہے خبر شہادت پاک نبی دی سنیا جس دم مائی اے جے رسول اللہ نا سچا پیار سچی محبت خبر شہادت پاک نبی دی سنیا جس دم مائی لک بن پٹکا ہاتھ ڈنگوری تے بدلا لینو آئی کسے کیا مائی بچڑے تیرے تے اونا شہادت پائی کہنے لگی الحمدللہ ہویا اے فضل الہی کیسی گھڑی مبارک ایسی جس دے اندر میں جائے اللہ دیتے میں جا پالے آج کم نبی دے آئے اس موقع تے اے رب دا قرآن نازل اے مقام نازل ہویا وما محمد الا رسول قد خلت من قبل الرسول افہم ماتا او قتلن قلبتم علا آقابکم ومن ينقلب علا عقبیہ فلن یضر اللہ شیئا وسيجزي الله الشاكرين رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال صحابہ نو محبت اولیاء صحابہ تابعین دے واقعہ سنائیے گلہ نہیں موک دیا حضرات ان خطیب پاکستان آگئے انہوں نے بیان کروائیے اے دو تین جملے پیارے بھائی میاں عمار صاحب انہاں فرمایا ہے میں نے پہلے پتہ لگا سی نہ کہنا ہے تو میں ارادہ کر لیا سی چلو انہوں نے رکا بھی آگیا دو کو جملے سن لو میری طرف دیکھنا میرے محبوب دا پسینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو
صلی اللہ علیہ وسلم. بس 2-4 منٹ اور پھر میں تھوڑے کو اجازت لین لگا. ذرا کیا جو سبحان اللہ. میرے محبوب دا پسینہ خوشبو, میرے محبوب دا مدینہ خوشبو, دل خوشبو تے زبان خوشبو, دل خوشبو تے زبان خوشبو, نالے میرے آقا دا, نالے میرے آقا دا ہے سینہ خوشبو. اس دے مقدرہ تو صدقے میں جان. آپ جی انہوں نے واسطے کوئی کھان پین ہائے ہائے ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو کوئی پرا دعوت کرے تے دعوت قبول کرو. کوئی مجبوری ہوئے پریز تے پھر علیحدہ گل تے جڑا دعوت قبول نہیں کردا خدا دی قسم آقا فرماندے نے وہ اندہ میرے نہ تعلق ہی نہیں. عالی شان تو اڈلی انتظام و اہتمام ہے. انشاءاللہ دعا دے بعد تھوڑا جا چکھ کے جاؤ گے نا انشاءاللہ. تے ہن ذرا سبحان اللہ بھی چکھاؤ. محبت نہ جاگ کے پیار نہ جملے سنو. اس دے مقدرہ تو صدقے میں جا, اس دے مقدرہ تو صدقے میں جا, بن گئی جو میرے آقا دی ہے ماں. آقا دی بہن ہے شیمہ خوشبو, آقا دی بہن ہے شیمہ خوشبو, نالے پیاری اماں ہے حلیمہ خوشبو, دل خوشبو تے زبان خوشبو, نالے میرے آقا دا, نالے میرے آقا دا ہے سینہ خوشبو. میرے محبوب دا پسینہ خوشبو, میرے محبوب دا مدینہ خوشبو. اگلا جملہ بھی بڑا کمال دا سنیا جتیان نال. آقا دے وزیرانو برا نہ تو بول, ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہما. آقا دے وزیرانو برا نہ تو بول, دونوں سوایا ہے مدنی دے کول, دونوں سوایا ہے مدنی دے کول. اللہ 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 دونوں دا پیار خوشبو, اللہ اللہ دونوں دا پیار خوشبو. آقا نال دونوں دا دفینہ خوشبو, دل خوشبو تے زبان خوشبو, نالے میرے آقا دا پسینہ خوشبو. صلی اللہ علیہ وسلم. جاندیاں جاندیاں بھائیاں دیا ایک دو فرمائشاں اور حضرات 2-3 جملے محبت نہ سنے ہیں جس طرح ایڈوانس کو سبحان اللہ. ماں حلیمہ نبی پاک نو چم رہی تے چم کے کہندی کیے, کہندی چم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو. میرا چان تھوڑی جی آواز کھول دے. کہندی چوم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو, شالا نظر نہ لگے میرے لال نو. ماں حلیمہ فرما رہی ہے جاندی واری ڈاچی میری پچھے پچھے رہی ہے, جاندی واری ڈاچی میری پچھے پچھے رہی ہے, آندھی واری سارے ہاتھوں اگے لنگ گئی ہے, پر لگ گئے نے اونٹ نیندی چال نو شالا نظر نہ لگے میرے لال نو, شالا نظر نہ لگے میرے لال. شانہ والا تاج, ماں حلیمہ کہہ رہی ہے شانہ والا تاج میرے سر تے سجایا ہے, دیکھو اللہ سونے کنا کرم کمایا ہے, پہنچ گیا میرا رتبہ کمال نو شالا نظر نہ لگے میرے لال. 2 جملے اور ماں حلیمہ فرما رہی ہیں. آنکھیں حلیمہ لوری میں سننیا
تو سو جا سونا جھل میں جھلنیا ماں حلیمہ فرما رہی ہیں میٹے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال وینیا تو سو جا سونا جھل میں جھلنیا گھر وچ حلیم پھر دی ہس دی سکیاں نو سلفی صاحب پھر دی دس دی کیا میں کو اے حسیندہ ہے میں کو اے حسیندہ ہے اکو میں حسینیاں اللہ پاک رسول اللہ دی سچی محبت ادب و احترام عقیدت تابعداری نصیب فرمائے 28 نو ٹائم ٹیبل کی دن لو 28 جنوری بروز اتوار انشاءاللہ کو مینار پاکستان آل پاکستان اہل حدیث کانفرنس ہو رہی ہے انشاءاللہ امید ہے کہ میرے خیال سے زور اثر ٹائم شروع ہو جائے زور تو بعد شروع ہو جائے گی پورے پاکستان دے نامبر علماء تے سنے ہیں غالباً کہ امام کعبہ بھی آنگے مزید شیڈول مولانا منظور حافظ سلفی صاحب منظور احمد سلفی صاحب تو انہوں دس دیں گے پھر بار بار تو انہوں پیغام بس تسی اے ڈیٹ ذہن چ رکھو 28 جنوری مینار پاکستان آل پاکستان اتوار آل پاکستان اہل حدیث کانفرنس انشاءاللہ آؤ گے نہ ہوتے اللہ پاک تو ان جزائے خیر دے آج دی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین